حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ آپ نے بڑا پیارا جملہ ارشاد فرمایا ہے اے ساڈی زمین دے بارے، اس ساڈے علاقے دے بارے، میں کہا صدقے جاواں جنہوں حضور بھی پسند فرماندے نے، مولا علی بھی پسند فرماندے نے۔ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اطیب ریح فی الارض الہندی۔ حضرت مولا علی المرتضی نے فرمایا اوے دنیا والیو، پوری دھرتی دے اتے سب تو زیادہ اطیب ریح خوشگوار اور پاکیزہ تے ستھری آب و ہوا جیڑی دھرتی دی ہے فی الارض الہندی، اللہ نے یہ سعادت بر صغیر پاکو ہند نو عطا فرمائیے۔ اللہ اکبر کبیرہ۔ اے جے پاکستان دی دھرتی دی شان یہ ہوئے تو پھر سوچو نا کہ مدینہ منورہ دا مقام کی ہوئے گا جی۔ ثانی مدینہ تائیں تے پاکستان نو آکھیا جاندہ ہے نا کہ پہلا شہر مدینہ ہے جڑا نظریہ دے اتے بنیا ہائی تے اس تو بعد دوسرا ملک پاکستان ہے جنہوں نظریہ دی بنیاد تے بنایا گیا آیا۔